فخر انبیاء سرور کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام اور دوسرے خلیفے امیر المومنین امام المتقین سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے حوالے دینے لائے پروگرام ہے جو کہ 26 27 یا 28 مختلف روایتوں نے
جڑا اللہ کی پرکھ تے اعتراض کرے، جڑا اللہ کی پرکھ نو نہ منے، وہ ایماندار رہ سکتا نہیں۔ کچھ لوگ وہ نے جڑے اللہ کے اتنے ایمان نہیں رکھتے، اپنے آپ مسلمان بھی کہتے ہیں لیکن ایمان نہیں رکھتے۔ وہ کی کہتے ہیں؟ امام خمینی شیعہ مقبول کرتا ہے، انہوں نے کتاب لکھی ہے کشف الاسرار، وہ صفحہ 107 کے اتنے لکھتا ہے کہ ہم اس اللہ کو نہیں مانتے جس نے عثمان کو، عمر فاروق کو، امیر معاویہ بن سفیان کو خلافت بخش دی۔ ہم اس اللہ کو نہیں، اسی اس اللہ کو نہیں مانتے، دیسی گل کرا، اسی اس اللہ کو نہیں مانتے جن نے عمر فاروق کو خلافت دیتی، جن نے عثمان غنی کو خلافت دیتی، جن نے امیر معاویہ کو خلافت دیتی، اسی اس رب کو مانتے۔ خلافت کون دیتا ہے؟ خلافت کون دیتا؟ بولے تو کرو یار، ہر چیز دین والا اللہ، حاکم چنگا ہوئے مندا ہوئے، اور حاکم بنانے والا اللہ ہے۔ تے اللہ تے میں بھی انہاں نوں چن لیا ہے، میں بھی انہاں نوں پرکھ لیا ہے، تے پرکھن تو بعد پھر انہاں نوں اسلام دی خلافت دا حقدار بنایا ہے۔ امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے اپنے غلاماں دی وہ تربیت کی تھی، انہاں وچ کمی کنج رہ سکتی ہے جنہاں نے کلمہ حضور دے سامنے بیٹھ کے پڑھیا، تے پھر انہاں دی تربیت ایتھے کوئی تربیت کرے، پیر کسے اپنے مرید دے نال سلوک دی منزلاں نوں طے کرائے، تو منزلہ طے کردا کردا شیر ربانی بن جاندا ہے، منزلہ طے کردا کردا داتا علی جوہری بن جاندا ہے، منزلہ طے کردا کردا خواجہ جوہری بن جاندا ہے، منزلہ طے کردا کردا غوث جلی بن جاتا ہے، نبی دی تربیت وچ رہ کے مولا علی بن جاتا ہے، تے جنہاں دی تربیت نبی کیتی ہوئے۔ سمجھو یار اس گل تھانوں لوگ کلام مار جاندے نے، جنہاں دی تربیت نبی نے کیتی ہوئے، جنہاں روح بردوار بھر ویلے ویکھیا ہوئے، وہ غلطی کر سکدے نہیں۔ ابو جہل بھی ویندا ہے لیکن وہ عام بشر تے عام بندہ سمجھ کے ویندا ہے۔ ابو بکر، عمر، عثمان، علی، انہاں سارے بندہ سمجھ کے نہیں ویکھیا، انہاں دا تے ایمان ہے سی یا رسول اللہ تہاڈے ورگا کائنات دے اندر آیا ہی کوئی نہیں، تہاڈے ورگا کائنات دے اندر رب نے بنایا ہی کوئی نہیں، تے پھر اوتے تے ایمان نال لگ رکھی، سیابی ہوئے چھوٹا جہا ایک پاسے تکڑی دے وچ او رکھو، ایک پاسے زمانے دے غوث قطب ابدال اغیاث اخیار ساری کائنات دے ولی مومناں تو لے کے غوث تک سارے درجیاں والے رکھو، ایک پلڑے وچ او رکھو، ایک پاسے او سیابی جنہیں صرف ایک باری محبت نال ضرور ویکھیا او دا مرتبہ پھر بھی برال بنا ہے۔ میں پچھلے جمعے بھی عرض کیتا سی، دوبارہ رپیٹ کر دینا، اللہ نے انہاں نوں 9 درجے صحابہ نوں عطا فرمائے، انہاں دے وچوں سب تو پہلے درجے والے 4 نے، انہاں 4 نے ابو بکر صدیق، عمر فاروق، عثمان غنی اور حضرت مولا علی کرم اللہ وجہہ کریم۔ ایسے بھی رہے کہ میں ہر جگہ تے جدوں بھی سارے صحابہ بیان کرنا کہ میں یہ دسنا علی دے نال کسے نوں کمپیئر کوئی نہیں کر سکتا، علی دا اپنا ہی درجہ ہے، علی دا اپنا ہی درجہ ہے، لیکن نبی نے جڑے درجے تے رکھیا سی انہاں دی گل کرنے ہیں جو حدیثاں تے قرآن نے بیان فرمایا۔ میں یہ دسنا نبی نے کیویں انہاں دی ترتیب بنائی۔ امام الانبیاء نے 9 درجے اللہ نے بیان فرمائے قرآن دے وچ بھی، فرمایا کہ 4 نے جڑے پہلے درجے والے، پھر اس تو بعد 12 نے جڑے نقیب مصطفیٰ نے، 12 نے جڑے نقیب
रखते हो कि वो सोना भी इन्हां दे 3 पा जवां दे नाल तुलदा, इन्हां दे 3 पा जवां दे नाल तुहाडा ओद भाग इन्हां सोना भी सखावत करदे ते तुलदा नहीं। इस वास्ते मन सभा साहबी सहाबा नूं गाली मत दिओ, सहाबा दे उत्ते तबर्रुक मत करो। इमाम अल-अंबिया ने फरमाया इन्हां दी तौकीर भी तुहाडे ते फर्ज है, इन्हां दी मोहब्बत भी तुहाडे ते वाजिब है, इन्हां दे नाल प्यार करना भी तुहाडे ते वाजिब है, इन्हां दे नाल मोहब्बत दे नाल रहना भी, अपने दिल दीयां गहराइयां दे विच रखना भी तुहाडे ते वाजिब है। इमाम अल-अंबिया दा इल्म मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम हदीस या फरमाने ला तसब्बु असहाबी फमन सब्बहुम फअलैहि लानतुल्लाह वल मलाइकति वन नास अजमाइन। जेड़ा मेरे सहाबा नूं बुरा आखे, जेड़ा मेरे सहाबा नूं बुरा आखे फअलैहि लानतुल्लाह, ओदे ते अल्लाह दी लानत है, वल मलाइकति ओदे फरिश्तियां दी लानत है, वन नास अजमाइन ओदे ते कायनात दे इंसानां दी लानत है। इमाम अल-अंबिया दा इल्म मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ऐ मेरे गुलामों एक ज़माना आएगा, एक ज़माना आएगा जदों लोग सहाबा नूं बुरा आखणगे। जेड़ी हुजूर नूं पता सी कहता नबी सी नूं पता सी कि ज़माना आएगा जदों सहाबा नूं लोग बुरा मंदा चंगा आखणगे। हुजूर सल्लल्लाहु ने फरमाया ये लोग सानूं कोई दिन तुसीं इन्हां दे जनाजे क्यों नहीं पढ़दे, ऐ बंदा दसन लगा भी जनाजा क्यों नहीं पढ़दे। इमाम अल-अंबिया ने फरमाया फला तुसल्लु अलैहिम, इन्हां दा जनाजा पढ़ना नहीं, फरमाया वला तुसल्लु माहुम, इन्हां दे नाल खलो के जमात विच नमाज पढ़नी नहीं, फरमाया वला तुनाकिहुम वला तुजालिसुहुम, इन्हां नाल रिश्तेदारी भी नहीं करनी, इन्हां दे कोल बैठना भी नहीं, इन्हां नाल मजलिस भी करनी नहीं। और अगले नंबर पे फरमाया व इन मारे तू फला ताऊदुहुम, ये बीमार हो जान कि इन्हां कजरा नूं पुछण भी जाना। सानू लोग आ कि इन्हां जनाजे नहीं पढ़दे, किवें पढ़ी गई, किवें पढ़ी गई, जिहदे मुतल्लक नबी ने फरमाया था कि इन्हां दा जनाजा पढ़ना नहीं। इमाम अल-अंबिया दा इल्म मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया इज़ा राअयतुमुल लज़ीना यसुब्बु असहाबी, फरमाया जदों तुसीं देखो कोई बंदा मेरे सहाबा वास्ते मुंह खोलदा है या बुरा कहदा है, उस वेले हुजूर ने फरमाया फकूलु लानतल्लाहि अला शर्रिकुम, उत्थे ही आखो तेरे शर ते अल्लाह दी लानत होवे, मेरे शर ते अल्लाह दी लानत हो। ये हदीस मिशकात शरीफ दे विच मौजूद है। अल्लाह ने हबीब ने फरमाया मेरे शर ते अल्लाह दी लानत होवे जेड़ा मेरे सहाबा नूं बुरा। 1400 साल बाद तेरी नमाज नहीं, तेरा रोजा नहीं, पल्ले तेरे है कख नहीं, तू रोटी का प्याला पी के जोर लाने में साहबा कीता पहले अपने ईमान का बंदोबस्त कर। इमाम अल-अंबिया ने फरमाया अकरिमु असहाबी व इन्नहुम खयारुकुम, मेरे सहाबा की इज्जत करो। या रसूल क्यों? फरमाया सारे विचों बेहतरीन ने, सारे विचों अल्फा ते आला ने, इन्हां ने जोड़ दा ते इन्हां दे मुकाबले दा कोई भी नहीं। मैं इमाम अल-अंबिया दा इल्म मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम अजमत तो कुर्बान जा मेरे आका दा इल्म मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम इन्हां सारे गुलामां दे विचों अज जेड़े गुलाम दा जिक्र करने वाला है फारूक आजम, सारे आखो रज़ी अल्लाह ताला अन्हु। इमाम अल-अंबिया दा इल्म मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम किताब दा नाम है किताबुल फितन, लिखण वाला अल्लामा इस्फहानी। वो किताब के अंदर लिखते हैं कि इमाम अल-अंबिया दा इल्म मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक बद्दू कोलों उधार ऊंट लिया, एक बद्दू कोलों उधार ऊंट लिया इमाम अल-अंबिया ने कोलों उधार इमाम अल-अंबिया ने लिया बद्दू दे कोलों। ओ बद्दू इमाम अल-अंबिया ने उड़ दे के वापस आ रहे रस्ते के अंदर हजरत अली इब्न मुर्तजा दे नाल मुलाकात हो गई। पूछया बद्दू आ किधर आ रहे? ओ कहने लगा अली इब्न मुर्तजा मैं इमाम अल-अंबिया दे हाथ दे उत्ते उधार ऊंट बेच के आ रहे हैं। उन्हें क्या पैसे नहीं लाया, क्या पैसे नहीं लाया, उधार दिता है। हजरत अली इब्न मुर्तजा ने फरमाया उधार लेके आ गए, लेकिन ये नहीं पूछया अगर इमाम अल-अंबिया मैं तुहाडे वादे दे मुताबिक आवां ते अगों तुसीं ना हो ते फिर मैं पैसे किते कोल लवां। तुसां इस वाक़े दे विच तरतीब वेखणी कि हुजूर ने तरतीब सहाबा दी बढ़ाई किवें। अली इब्न मुर्तजा ने फरमाया तू जा फिर वापस ते हुजूर दे कोलों पुछ भी या रसूल अल्लाह मैं ऊंट उधारा तुहानूं दे दिता है, हुण पैसे दा मामला है, जिंदगी वफा करे ना करे पता नहीं कौन पहले ते कौन पिछे वे। अगर मैं होवां तुहाडा विसाल हो जाए दुनिया तो टुर जाओ कि फिर मैं पैसे अपने लेने ना, फिर मैं पैसे किहदे कोलों लां? मेरे तेरे
شراب کا قطرہ ڈگے اور وہ پانی جڑا وہ لگے مکئی نو وہ مکئی جڑی وہ کھائے بکری وہ بکری جڑا دودھ پیوی دے علی وہ دودھ پینے بھی تیار نہیں سمجھ آ گئی گل چونکہ اس بکری نے دودھ پانی پیتا ہے وہ دریا کا جدے شراب کا ایک قطرہ ڈگا ہے جتھے علی انی احتیاط کرتا ہے اتنے دوریاں سمیت کیویں قبول کرے گا کیوں جی علی دا پیار نے ویکھو نا پرہیزگاری دا تے تقوی دا فرمایا دریا وچ قطرہ ڈگے او پانی لگے فصل او فصل ہو کے او پٹھا کھائے اگے بکری او بکری دے وچ آ کے پٹھے نال بنے دودھ او دودھ بن کے باہر آوے علی دے کول کوئی پیش کرے تے علی او دودھ پین نوں تیار علی نے بڑا پاک کیتا ہے تسی اپنا بندوبست کرو بھی تہاڈا اثر کی ہو رہا ہے امام الانبیاء مدینہ صلی اللہ علیہ وسلم دا ویر حضرت علی المرتضی میرے دل کی صدا یا علی میرے دل کی صدا یا علی میرے دل کی صدا یا علی ہر ولی میں تیرا یا علی نعرہ حیدری ساڈی پہچان ہے نعرہ حیدری سننا بھی نہیں پتا بھی جس نے نعرہ حیدری کی گل آوے چاہیے کسی مومن نے اٹھ کے نعرہ مارے نعرہ حیدری ساڈی پہچان ہے تو بھی کہہ دے ذرا یا علی تو بھی کہہ دے ذرا یا صدیق اکبر کا زمانہ رہا فیصلے علی کرتے رہے فاروق اعظم کی خلافت رہی فیصلے علی کرتے رہے عثمان غنی کی خلافت رہی فیصلے علی کرتے رہے لڑیا ہوئے بندہ تو پھر کسی کو فیصلہ کرنا ہو اب نواز شریف آوے تو پھر عمران خان بارہ کھاتا ہونا بولو یار تے جی علی دی تے انہاں دی بنتی نہیں سی تے پھر وہ فیصلے علی کیویں کردا سی سوچنا دی گل ہے جدوں بھی اوکھا مسئلہ آیا علی حل کیتا ہے جدی خلافت میں بھی کوئی معاملہ بنے وہ علی نے حل کیتا جناب علی مرتضی کرم اللہ وجہ کریم نے فرمایا پوچھو تو ہو دیکھو میں آواں تسی نہ آؤ فرمایا ابو بکر صدیق رضی اللہ عنہ انہوں پھر بھیجیا جا کے پوچھ اگر ابو بکر صدیق نہ ہو آپ نے فرمایا عمر فاروق رضی اللہ عنہ پھر آیا واپس علی مرتضی نے فرمایا پھر جا کے نبی کو پوچھ اگر عمر بھی نہ ملے پھر کدے کو اللہ فرمایا پھر عثمان کو لے لئی نبی نہ ہوئے تے ابو بکر کو لے لئی ابو بکر نہ ہوئے تے عمر کو لے لئی عمر نہ ہوئے تے پھر عثمان کو لے لئی چوتھی باری پھر علی المرتضی نے فرمایا پھر جا کتاب فضل میں حوالہ دیتا ہے علامہ اصفہانی نے واقعہ پورا لکھے میں دکھا سکنا جڑا نہ مندا ہوئے تے جڑا نہیں مندا وہ اصلوں کون ہے او صحابہ دا دل لگے صحابہ دی آپس دے اندر یاری انہاں نے نسبت انہاں دا پیار ہے امام الانبیاء مدینہ صلی اللہ علیہ وسلم دے غلام آپ دے ویر علی مرتضی نے فرمایا پھر جا کے پوچھ یا رسول اللہ ابو بکر نہ ہون عمر کو لے لا عمر نہ ہون عثمان کو لے لا اگر عثمان بھی نہ ہون پھر کدے کو لوا کہ حضرت جناب نبی کریم نے فرمایا پھر او دے کو لے لوی جڑا بار بار تینوں میرے ول بھیجدا پیا پھر او دے کو لے لوی جڑا تینوں بار بار ہن نبی اتنے بیٹھے نے اپنے حجرے میں جو اتنے جا کے سوال کرتا ہے علی باہروں بھیجنے پہ علی نبی دا علم غیب ثابت ہے کہ نہیں علی سامنے نہیں سی نہ بھیج رہا تے آپ نے دس دیتا کہ وہ جڑا بھیجنے والا میں انہوں بھی جاننا تو میرے کول آنا میں تینوں بھی جاننا پیا لیکن انہوں بھی میں جاننا جڑا تینوں بار بار بھیجدا پیا اگر عثمان بھی نہ ملے
सलाम फरमाते मैं देखिया महल्ले ਉਹਦੇ ਕੋਸ਼ੇ ਜੀ ਔਰਤ ਜਿਹੜੀ ਉਹ ਵਜ਼ੂ ਫਰਮਾਦੀ ਹੈ ਪਈ ਇਮਾਮ ਅਲ-ਅੰबिया ताजदार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ਇਹ महल किदा है ਤੇ ਬੀਬੀ ਕੌਣ है ਇਹ महल किदा है ਤੇ ਬੀਬੀ ਕੌਣ है आपने फरमाया जन्नत ਦੇ ਵਿੱਚ ਰਹਿਣ ਵਾਲੇ रिजवान ਤੇ गलमान ने ਮੈਨੂੰ ਦੱਸਿਆ या रसूल अल्लाह ਇਹ महल उम्र फारूक ਦਾ है ਤੇ ਵਜ਼ੂ ਕਰਨ ਵਾਲੀ जन्नत ਦੀ फारूक आजम ਦੀ बीवी है ਐਡਾ ਪੱਕ ਕਿਸੇ ਮਲੰਗ ਕੋਲ ਹੈ बोलो यार जिसे मलंग कोल है एडा पक्क विजी दी गवाही मोर जिथे नबी लावे भी महल भी मैं वेखिया ते बीवी भी ओदी मैं वेखिया हज़रत अबू अंसारी रहमतुल्लाह अलैहि फरमा दे इमाम अल-अंबिया ताजदार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह के अंदर आप एक बाग के अंदर बैठे हुए ने मैं आप दी नौकरी ते आप दे दर दी गुलामी वास्ते खड़ा आया बाहर दरवाजा कर गया दस्तक देने वाले दस्तक दी इमाम अल-अंबिया ने कोलों पूछया या रसूल अल्लाह बाहर दरवाजा पर करके खोल दिया इमाम अल-अंबिया ने फरमाया हां दरवाजा खोल लेकिन जरा दरवाजे लगे आया उन्होंने कहो तो जन्नती है हज़रत अबू मूसा अशरी रज़ी अल्लाह तआला ने फरमाते हैं मैं जाके दरवाजा खोलिया ते देखिया कि अबू बकर सिद्दीक सुभान अल्लाह फरमाया अबू बकर सिद्दीक नबी दे यार दिन मुबारक होवे नबी ने फरमाया तू जन्नती है सुभान अल्लाह सिद्दीक अकबर ने अल्लाह की हमदो सना बयान की आ गए हुजूर दे कोल बैठ गए थोड़ी देर गुजरी फिर दरवाजा खुल गया हज़रत जनाब अबू मूसा अशरी रज़ी अल्लाह तआला फरमाते हैं मैं जाके फिर दरवाजा खोलिया जिसने मैं दरवाजा खोलिया अगो जरा दरवाजे को आया ओदा नाम
lahu shafaati جڑا قبر دی زیارت کرے وہ جنتی ہے تے جڑا اس جنت والے دی زیارت کرے جڑا 30 سال نہ رہے پوری زندگی ہوئی غلامی دے وچ گزارے تسی انگل لا کے جنتی ہون دی کوشش کرتے ہو چلے ہو انہاں واسطے بول دے ہو اپنی زباناں کھول دے ہو جنہاں نوں نبی نے کول رکھے ہے حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں کلا نباسو الی یوم القیامہ میدان محشر ہوئے گا ساری دنیا اپنی اپنی قبراں وچ اٹھے گی میں تے ابو بکر تے عمر بھی اٹھا گے میری سجی انگلی ابو بکر کے ہاتھ چ ہوئے گی میری کھبی انگلی فاروق اعظم کے ہاتھ چ ہوئے گی اس شان نال اسی تینے یار جب میدان محشر وچ جا گے تے میدان محشر دا کیا مقام آ گیا امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے غلاموں اے میرے صحابہ کرام تانوں رب کائنات نے مقام عطا فرمایا میدان محشر ہوئے گا عرش دے تلے رب کائنات والی کرسیاں لائے گا عرش دے تلے نور دیاں کرسیاں لگیاں ہون گیاں اللہ فرمائے گا اے میرے نبی دے یارو آؤ انہاں کرسیاں تے بیٹھ جاؤ نال نور دیاں رسیاں بدیاں ہون گیاں انہاں کرسیاں دے نال اور انہاں دے نال براق جنتی سواریاں بدیاں ہون گیاں امام الانبیاء فرماتے ہیں میرے انہاں غلاماں نوں اللہ فرمائے گا تساں ساری زندگی میرے محبوب دی غلامی کیتی اج ویکھو میں عادل بن کے میں جج بن کے ساری کائنات دا حساب کرنا میں حساب کرنا تسی بیٹھ کے ذرا میرا حساب ویکھو اے تے اونے جڑا حساب ویکھنا بیٹھ کے کائنات دا تو اپنے حساب دی گل کر دے تیرا لے آ جائے گا تیرا کی بنے ایڈی کر کے نور دی کرسیاں لگیاں ہون گیاں نال براق بدے ہون گے ابو بکر اوتھے عمر اوتھے عثمان اوتھے علی اوتھے طلحہ اوتھے زبیر اوتھے بلال اوتھے سلمان فارسی اوتھے سارے صحابہ اوتھے نور دی کرسیاں اوتھے بیٹھے ہون گے نال براق بدے ہون گے اللہ فرمائے گا جس نے بیٹھے تہاڈا دل جائے نا اک بڑی محبت کی گل ہے یار پتا پیچھا کرسی تے پریشان ہو جاتا ہے پھر اٹھ کے اللہ نے فرمایا جس نے تسی تھوڑی جی طبیعت تہاڈی ایسی ویسی ہوے نا تے پھر آ براق نال بندے نے انہاں دی لگام کھولو تے براق دے اوتے بیٹھ جاؤ اے براق تہاڈو جنت دی سیر کرا کے لے آوے گا سبحان اللہ کیا شان ہے یار صحابہ دی جڑے نور دی کرسیاں تے میدان محشر وچ بیٹھے ہون گے میں نور دے پسینے وچ ڈوبے ہون گے نفسا نفسی دا حال ہوئے گا لیکن انہاں نبی دی غلامی کیتی کہ محمد سے وفا توڑے دو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں اللہ نے زمین نون کی شے تے باقی زمین دی نعمتاں کی شے نے آ میرے محبوب نال پیار کر میں لوح قلم بھی تینوں عطا کر دیاں گا نور دی کرسیاں تے کونا پینا ہے اساں کتے ہونا پتہ ہی نہیں نفسا نفسی دا عالم ہوئے گا حتیٰ کہ انبیاء بھی نفسی نفسی کر رہے ہوں ایک تیرا میرا واقعہ ہے جڑا امتی دیاں صدامہ دیتا ہے آؤ میرے امتی ادھر آ میرے امتی یا اللہ جی میری امت مینوں دے انہاں صحابہ کرام نے اپنے کائنات نے جب عطا فرمائے کہ میدان محشر میں کائنات دے حساب تے صحابہ نبی دے غلام جڑے نے او بیٹھ کے کائنات دا حساب ویکھن کیا کرتے ہون گے انہاں دا کیا مقام ہوئے گا امام الانبیاء نے فرمایا قیامت دے میدان وچ جنوں نبی تو بعد سب تو پہلا اللہ سلام آکھے گا نا فاروق اعظم ہوئے گا جنوں جنت دے وچ اللہ میرے تو بعد داخل کرے گا سب تو پہلے وہ فاروق اعظم ہوئے گا جنوں سجے ہاتھ دے اندر نامہ اعمال میدان قیامت دے اندر سب تو پہلے دیتا جائے گا فاروق اعظم ہوئے گا بلکہ امام الانبیاء نے فرمایا لو کان بعدی نبی لکان عمر میرے تو بعد اگر کسی نبی نہیں ہونا ہوندا جو صرف فاروق اعظم ہوندا اور کوئی نہ ہوندا یہ بخاری شریف دی حدیث ہے اور نبی دا فرمان منیے کہ تینوں منیے نبی دا فرمان حق ما ینطق عن الہوا ان هو الا وحی یوحی جو نبی بولے سپارے صفے سوردہ بن دے جامن زبان پاک تھی جو بولے محمد نبی تے بول دے اپنی مرضی نال نہیں ہوتا بول دے جس نے اللہ بلائے جس نے
اللہ آکھے اس ویلے نبی بولتا ہے، نبی اس کو علاوہ بولتا ہی نہیں۔ جناب نبی کریم تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دی انہاں غلاماں دی شان تو میں قربان جاواں۔ ایک موقع ایسا آیا وچ کہا علی المرتضیٰ، سچے ابو بکر صدیق، کھبے عمر فاروق۔ نشان عمر فاروق بیان کر رہے ہیں، سجے پاسے ابو بکر، کھبے پاسے عمر فاروق۔ ابو بکر کا قد بھی حضرت علی نالوں اونچا، حضرت عمر فاروق کا انہاں نالوں بھی اونچا، تے درمیان وچ علی المرتضیٰ نے صدیق اکبر نے پیار نال گل کیتی، علی المرتضیٰ اج ایویں ساڈے دوواں دے وچ کھڑوتے پے لگدے ہو جویں لنا دے وچ نون ہوندی، سبحان اللہ، بلا تے نون الفنا۔ فرمایا ادھر بھی لام او بھی اونچی، ادھر اللہ بھی اونچی، وچکار نون نیواں۔ فرمایا اج انج پہ لگدے ہو جویں لنا دا نون ہوندا ہے۔ اگوں علی المرتضیٰ نے کی فرمایا؟ فرمایا میرے نبی دے غلامو، اے تو بالکل سچ آکھیا ہے، لنا دی نون میں لگ رہا، لیکن یاد رکھو نون وچوں دئیے کٹ، نون وچوں ہٹا دئیے تے پھر پچھوں لا دے تو الف، لام الف لا بن گیا۔ لا دا مطلب ہے کچھ بھی نہیں، لا دا مطلب ہے کچھ بھی نہیں، تے لنا جی دیر تک رہے نون رہے وچ تے پھر لنا ہے۔ لنا دا معنی ہے مینوں، سانوں، مینوں، اللہم اغفر لنا، یا اللہ مینوں بخش۔ لنا دا معنی ہے مینوں، میں یا اسی، مختلف معنی اے دل حضرت آدھر ہے، لیکن جس نے تو یہ دعا کرتا اللہم اغفر لحینا و میتنا، اللہم اغفر لنا، یا اللہ مینوں، لنا دا مطلب ہے مینوں بخش، تیرا مطلب ہے لنا دا اے معنی ہے، تے وچکار نون علی سجے لام ابو بکر صدیق کے کھپے الف عمر فاروق علی المرتضیٰ دا تے علی دا تے عمر فاروق دا تے ابو بکر صدیق دے پیار کر سکے جا انہاں کیا جی پہ لگ دے ہو جویں لنا دے وچ نور ہوے۔ علی المرتضیٰ نے فرمایا اے میرے نبی دے غلاماں نے کر کے ہاتھ پھڑ کے فرمایا نبی دے غلاماں اے نون وچ تے لنا ہے، اے نون وچ تے لنا ہے، اگر نو کر دیو کہ لا رہ جائے گا، کچھ بھی نہیں، تسی جننے بھی سارے ہے ہو میری وجہ تو۔ اے مقام علی ہے، اے مقام علی ہے۔ حضرت جناب شاہ ولی اللہ حضرت نبی رحمت اللہ نے فرما دے حضرت جناب نبی کریم تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے اس یارے گا حضرت فاروق اعظم نے مقام رب کائنات دی بارگاہ جی نے آپ نے کرتا پسیدے 12 بجے کا ٹائم ہے، ادھر تو بڑی دیر ہے، کرتا سیدھیا گل تو لگے تھی تو سونے دی وجہ تو سوئیاں بجیاں نے سمجھ اندر ایک بار جیدار کام کر دے ہوتے بیٹے پہ ہوں سورج زیادہ ہوئے تھے گرمی نال سوئیاں بائی دیا حضرت عمر نے پہنج کر کے سورج جل ویکھے، سوئی بھی ہاتھ چ کپڑا بھی ہاتھ چ پہنج کر کے ویکھے، نال ہی سورج کالا ہو گیا، روشنی ختم ہو گئی، دھوپ مک گئی، صحابہ تڑکی لائی، حضور دا زمانہ ہے، امام الانبیاء دی بارگاہ پہنچے، یا رسول اللہ یا رسول اللہ کرم ہوئے، قیامت نہیں آ گئی؟ امام الانبیاء نے فرمایا قیامت نہیں آئی، میرے عمر دی کرامت آ گئی۔ قیامت نہیں آئی، میرے عمر دی کرامت آ گئی ہے۔ یا رسول اللہ کے نے فرمایا عمر کو بلا کے لے آؤ۔ عمر فاروق اگے ہوئے ٹوٹے ٹوٹے حضور وال لگے ہوتے سن، صحابی جدوں ویلے ہوندے سن کسی کام تو صرف حضور کول ہی جا کے بیٹھتے سن، انہاں دی عبادت یہ سی۔ صحابی کو نمازاں پڑھ پڑھ کے بڑے درجے نہیں حاصل کیتے، زیادہ روزے رکھ رکھ کے نہیں، روزے تو زیادہ بابے فرید رکھے ہونے، صحابی کیوں بڑھ گئے، انہاں دے درجے کیوں بلند ہو گئے؟ وہ علماء کرام نے فرمایا کہ پیارا لے کر کے کہ میں خانے میں رندوں کی، میں خانے میں رندوں کی ہر رسم عبادت ہوتی ہے، اور دل بر کو بٹھا کر پیش نظر چہرے کی تلاوت ہوتی ہے۔ صحابہ دی نماز سی دیدار مصطفیٰ، صحابہ دی نماز وہ کی سی اللہ تعالیٰ سارے حضور دا دیدار کرائے۔ صحابہ دی نماز سی دیدار مصطفیٰ، اور دیدار مصطفیٰ ہی اصل عین عبادت ہے۔ نماز جناب آئی نا 12 سال بعد
حکم ہے ہی نہیں سی نماز فرضی نہیں سی صرف ایک درجہ بڑی نہیں سی تے پھر صحابیوں کے درجے کیویں بن گئے جی لوگاں نے نمازاں پڑھ کے بتایا بندے تے روزے رکھ کے بھائی بالکل ٹھیک ہے گل حضور دی حدیث کچھ بھی آپ نے فرمایا جڑا بندہ نمازاں پڑھ کے سجدے کر کے اللہ دا قرب حاصل کرے اللہ دے اتنا قریب ہو جاتا ہے اللہ نے میں اودی اکھاں بن جانا میں اودے ہاتھ بن جانا میں اودے پیر بن جانا میں اودی زبان بن جانا وہ جس نے ورتا ہے اپنے اعلان وہ ہاتھ اودی ہوندے نے طاقت رب دی ہوندی زبان اودی ہوندی ہے وچ پاور رب دی ہوندی اکھ ہوندی ہوندی ہے پھر پاور یہ فاروق اعظم دی وہ شان ہے جو مقام ہے جنوں اللہ نے ہوا دے قوت عطا فرمائی جنوں دریاواں دی اللہ نے قوت عطا فرمائی جنوں چرندیاں دے قوت عطا فرمائی جنوں پرندیاں دے قوت عطا فرمائی جنوں آسماناں دی قوت عطا فرمائی میرے آقا فرماتے نے اے کہان والےو سن لو عمر فاروق ہوئے جدا حیا فرشتے بھی کر لیں کائنات کے اندر کوئی ایسا بندہ نہیں جنوں ویکھ کے شیطان نس جائے جنوں ویکھ کے اسی دھیان کر کے بھی آ کے اتری ایئرپورٹ تے تو پہلی جفی پا دا شیطان ہے کیوں جی فیصلہ والے کوئی نے حیا کی لیا یہ کچھ بھی نہیں جی اے یار بس کا تو پڑھ کے لے جی تو پڑھ کے جنا لے جی ایک حالی تو تازہ تھا یہ بدر مار کے لگاؤ کیوں جی ہوتے تھے سات کنکریاں ماریاں ہوندیاں نے یہ ساری قوم تے پھر بھی اوتھے جوش چلدی ہے سبحان اللہ انہاں مسلماناں دے بھی یہ شیطان نوں مارن تے ہون تے پھر لتر مار سکدے نے تے جے پیار کرن تے اوتے جپیاں پائی جاندے اوتھے ایڈے لتر کٹ کے مار دے روڑے بٹے اینٹے ماری جاندے نے اوتھے تے جان دیر موڑ تے اتردے تے پھر ایک نوں پھڑا دے اپج کی کون لے کے ادھروں نکل جا یار ادھروں نہ کسٹم پے جائے گا ادھر مار دے پہلو تو سامان لین گیا او تو کر جاندے حاجی دی تختی لگ گئی حاجی صاحب بن گئے حاجی وہ اچھی ہے جڑا اوتھے اپنے پچھلے صاف کرا کے اللہ توبہ کر کے آئے تے پھر ایئرپورٹ تے اترتے یہ نہ آکھے واقعی جی میں کپڑے گالدے لے کے آیا اور میرے کول یا پھر کجورا ہون تبرک ہوئے آپے زمزم ہوئے جڑیاں چیزاں چاہیے نے باقی جڑیاں چک کے حاجی اتوں لے آوندا اونہاں چنگل اونہاں چنگیاں کول ور کے لب جاندی کیڑی ہے جی پاکستانی لبدی ویسے کر جو ہر شے لب جاندی اوتھوں چک کے لیا ہے پہلو پھر ایمان دا بیڑا گرک اس جگہ تے کرنا ہے جتھے آگے اتر رہا ہے سب تو بڑا کافر سب تو بڑا بے ایمان شیطان ہے اور شیطان وہ ہے باقی جن نے کافر نے ان دنیا تے کفر کیتا ہے شیطان وہ ہے جن نے جنت دے وچ کفر کیتا ہے ابا واستكبر وكان من الكافرین اللہ نے فرمایا تکبر والا ہو گیا ہے کافر جو ہو گیا یہ بے ایماناں وچ ہو گیا اللہ نے تو کہا فخرج نکل جائے تو اللہ نے تو دیتا کٹ اور ایڈا بڑا بے ایمان ہو گئے جڑا ایک سیکنڈ تو پہلے پوری دنیا دے چکر لگا کے کئیاں لوگوں دا بیڑا گرک کر دے کئیاں دے ایمان سلب کر دے کئیاں نوں بڑے کماں تے لا کے جڑا بے ایمان کر دے ایڈی وڈی پاور والا واہ بندہ ایڈی پاور والی ہستی جڑی کائنات رحمانی طاقت ہے ایک شیطانی طاقت ہے دو ہی طاقتاں نے کائنات ایک اللہ دی طاقت تے دوجی شیطان نے مہلت منگی کہ یا اللہ مینوں مہلت دے آ جڑے تیرے محبوب دا کلمہ پڑھن والے نے انہاں نال دو دو ہتھاں میں بھی کراں گا تے اللہ نے انہوں فرمایا تم جا کے اپنا زور لا لا میں تینوں قیامت تک چھٹی دینا تیری عمر بھی لمبی میرے ستوگڑے بھی بڑے تے تو جا کے زور لا لے جڑا میرے تے میرے محبوب دا یار ہے وہ تیرے قابو آن لگا امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا سارے تو بڑا کافر او جڑا سارے تو بڑا شیطان سارے تو بڑا بے ایمان او دا مقام ہے الشیطان یفر من ذل عمر او جس ویلے جڑ گلی دے وچوں فاروق اعظم جاندا ہوئے شیطان او گلی چھڈ کے دوجی وچ ہو جاندا ہے سبحان اللہ جتھے عمر جاندا ہوئے شیطان او رستہ اچھا جنت میں جانا سارے آنکھو آمین جنہیں جب پروگرام آئے وہ آنکھے اللہ سارے انہوں جلدی کر لے امام الانبیاء نے صحابہ نے پوچھا یا رسول اللہ دنیا تیری نے سورج دی روشنی رات آتی ہے چند دی روشنی جس نے نیرا ہو جاتا ہے بجلی تے بدل دی روشنی یہ جس نے اسی جنت تے محلہ میں جان گے تے اوتھے نیرے نہیں ٹرے پھرن یا کوئی روشنی کا بندوبست ہوئے گا حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا اوتھے نہ بلب ہونا ہے نہ کوئی کمکمے ہونے نے نہ کوئی مرچاں ہونیاں نے نہ کوئی لائٹاں ہونیاں نے نہ کوئی سورج دی روشنی ہونی ہے نہ اوتھے چند دی روشنی ہونی
روشنی اٹھاں جگتاں نوں روشن کر دے وے اودے آقا دا کیا مقام ہوئے گا اودے محبوب دا کیا مقام ہوئے گا اودا کیا شان ہوئے گا فرمایا عمر فاروق دی اٹھاں جگتاں دے وچ روشنی ہوئے گی عمر و سراج و اہل الجنہ عمر جنت دا چراغ ہے سبحان اللہ اس بار یہ ٹولا نہیں ماردا پیا حدیث رسول ہے عمر و سراج و اہل الجنہ کہ میرا عمر اہل جنت دا چراغ ہے اور فرمایا ایک کہ یہ دی روشنی ہوئے گی تو جب میرے ویڑے میں جڑا درخت توبہ لگا ہے نا اودا ہر ٹانی ہر جگتی دے گھر وچ ہوئے گی سبحان اللہ اٹھ جنتاں ہون گیاں انہاں اٹھاں جنتاں دے وچ انہاں اٹھاں جنتاں دے وچ جڑا درخت حضور دے محل وچ لگا کڑا او دے درخت دا نام درخت توبہ اودی ہر ٹانی ہر محل دے وچ ہوئے گی اس ٹانی دے کولوں لوگ جو چاہن گے لبے گے نہیں کر کے ہاتھ کر کے سیب چاہیے وہ لگائے انگور چاہیے نے وہ لگے ہون گے مالٹے چاہیے نے وہ لگے ہون گے ٹانی ایک سواد وکھو وک ایک اور گل سناواں تہانوں اگے ٹانی سنی آسمان جڑے نا ساڈے یہ آسمان دے تھلے ایک دریا وگدا ہے او دے وچ مچھیاں نے جڑیاں تردیاں نے او دے وچ تے او دریا تے او مچھیاں ایڈیاں وڈیاں نے کہ ایک پاسے 7 زمیناں تے 7 آسمان ہون تے مچھی انہاں نال وڈی انہاں مچھیاں دی سردار ایک مچھی ہے جدا نام ہے تبوسا بولو اس مچھی دا نام کی ہے یار میرا فون لگتا ہے تسی بولو بھی تنگ ہو ذرا سے سبحان اللہ ہی کہنی سبحان اللہ مچھی دا کی نام ہے تبوسا یہ تبوسا ایڈی وڈی ہے کہ ساری زمیناں آسمان ایک پاسے ہون تے ایڈی وڈی اس تو بھی وڈی تبوسا ہے یہ جو ایک دن اٹھی نا تے انہیں دریا دے وچ نا تلوار پانی شروع کر دی دریا دے وچ تلوار پانی شروع کر دی تلوار جس نے پائی پہلے آسمان دا فرشتہ مار کے جب اسماعیل انہیں کیا نہیں تبوسا ایک ہی کر رہی ہے بھائی سارے دریا وچ کلاسے پیدا کیتے انہیں کیا چپ کر تو تھوڑا سردار ہے میں یہ چھوڑی سردار تو وہ تھوڑا سردار ہے میں اتنے سردار آنے کیا دن ہویا کہ یہ کیا اتنا تو پیدا کیتا کیوں یہ حضرت دریا کے اندر پیدا کی دیا انہیں کیا دنیا دے ہوتے محبوب کریم صلی اللہ علیہ وسلم اپنی والدہ مائدہ طیبہ طاہرہ نے جرے طرح کے اندر 8واں مہینے میرے رب نے میرا حکم دیتا ہے نہیں تبوسا آج میرے محبوب دے دوروں 8واں مہینہ ماں دے پیٹ ہو گیا اور دکے نالے تمہالا پا نالے نبی دی امت والے بخشے دیا دعا کر یہ ماں ایسے دکان دے لبڑ نہیں دیکھ لیا بھائی سبحان اللہ اکھاں جدو بیٹیاں زمانہ میں نہ روئے گا اپنا دے اپنا بیگانہ میں نہ روئے گا جدو نہ میں ملیا میں خارانوں میں کھانے وچ جام ٹوٹ جان گے پیمانہ میں نہ روئے گا پتہ ٹوٹ جانے پھر ہی پتہ لگ رہا ہے لیکن پاکستان ساڈا وہ ملک ہے جتھے عزت کران واسطے تے نا روشن کران واسطے پہلو مرنا پیندا ہے بابا جی خالد حسین رضوی رحمۃ اللہ علیہ دنیا دے زندہ رہے تے کوئی آکھے فلانے دا جنم ہے کوئی آکھے فلانے دا جنم ہے تے جڑے آندے سن فلانے دا جنم ہے ہن وہی سارے آندے نے اس سے بڑا عاشق رسول دنیا میں ہم نے نہیں دیکھا یہ وہ ہی مان جاؤ تے مسئلہ تو حل ہو جاتا اب ایمان دے نال لگ جاؤ دین اسلام نافذ ہو جاتا مصطفی دی شریعت ہوندی نہ سی دھکے کھاندے نہ کائنات دھکے کھاندی ایتھے منان واسطے بھی مرنا پیندا ہے لیکن یہ بڑا وقت کری جس میں بندہ ٹوٹ جانا پھر ہی یاد آنا یار فلانا بڑا ہوتا سی وقت ہے وقت دے ہوتے انسان دی قدر کرو اپنے ماں باپ دی بہنا بھائیاں دی کوئی بھی ہے وہ دی قدر وقت دے ہوتے نہ کی تے لبڑا کچھ بھی نہیں وہ تبوسا دی ساڈے نال کوئی رشتہ داری ہے تبوسا دی ساڈے نال کوئی رشتہ داری نہیں اللہ نے فرمایا میرے محبوب دا 8واں مہینہ ماں دے پیٹ وچ
सुनी तुहाडे जो बोले तबूसा वो मछली है जिहदे कबाब रब बनाएगा कबाब बना के फिर सारे जिन्हें जानती हो कि ना साड़ी पहली दावत जन्नत उस तबूसा मछली के कबाब होंगे आपने 3 निकाह जन्नत होने किन्ने 3 निकाह एक हज़रत मरियम दे नाल एक हज़रत मूसा दी बहन उम्मे कुलसूम नाल और एक आसिया बिन हराम नाल ये 3 निकाह होंगे उन्हां निकाहां दे वलीमे विच मछली पकेगी ये मछली पकेगी ते फिर असीं सारे उसे मौजां नाल बैठ के इस मछली दे कबाब खावांगे उस मछली ने उदों दुआ कीती अली मोमन कलमा पढ़ने वाला है ही नहीं सी ये मोहब्बत वेख नबी नाल उम्मत नबी दी उम्मत नाल नबी अपनी उम्मत नाल कितना प्यार कर रहा है और नबी अल्लाह ने कितना प्यार कीता फरमाया नाले तमाना पा नाले मेरे महबूब दी उम्मत वाले बख्शे दियां दुआवां कर ना साडी रिश्तेदारी ना सुन पानी देइए ना खुराक देइए ना दाना पाइए दुआवां उतरे साडे वास्ते वजह की वजह सिर्फ इन्नी है कि निस्बत रसूल निस्बत महबूब है आका के नाल प्यार है उस प्यार की वजह तो इमाम अल-अंबिया ताजदार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम ये ते वो चीज़ां ने जिहड़ियां होर नाल प्यार कर रही तो उन्हां दे मकाम है जिहड़े नबी दे नाम ना है जिन्हां दिन भी रात भी माल भी जान भी मुल्क भी वतन भी हज है अल्लाह दे हबीब दे नाम तो ते दीने इस्लाम को कुर्बान कीता उन्हां दा नाम फारूक आजम है हज़रत शाह वली अल्लाह रहमतुल्लाह अलैह फरमाते ने हर सुबह होती सी ते सूरज बाद विच चढ़दा सी पहलों कोई ना कोई इलाका उमरे फारूक दी खिलाफत दी फतह हो जाता फारूक आजम दा सनहरी दौर है हज़रत फारूक ते पूरी जिंदगी है साडे ते बादशाहां दे नखरे नहीं मुकदे एक महल दा पता नहीं करोड़ा खर्चा है लेकिन इन्ना अजीम ते एडा बड़ा खलीफा होने के बावजूद इन्हां लोकां ने इज्जत जन्नत नाल फिर करांदा है रोंदा है जी चले बादशाह ने भेजा जा के पता कर उमरे फारूक दे एडे दरद दबे ते बादशाह वालियां तंगा का मदीने उमरे फारूक दा नाम आ जाए ये तमाम कायनात दियां सुपर पावरां दे पैरां विच आ गईयां ने ये बंदा है कि ये पता कर सुभान अल्लाह चलदा चलदा आ गया मदीने दे विच आके लोकां नूं मिलिया ते उन्हां नूं कहण लगा यार मैं तुहाडे बादशाह नूं मिलना है ओदा महल विखाओ किथे ओदा ए बड़ी गल अज नहीं सी रही लोग ना को मतलब लंदन के फ्लैटां च रहिंदे उन्हां पुछया महल विखाओ अपने बादशाह दा उन्हां कहा पहले दोवें गल्लां सही कर साडे विच बादशाह नहीं हुंदे साडे विच अमीरुल मोमिनीन हुंदा है ते दूजा वो अमीरुल मोमिनीन जिहड़ा हुंदा है ओहदे कोठियां बंगले दे एडे वड्डे 600 कनाल दे महल नहीं हुंदे ओ ते एवें जाके वेख मार के किकर थले बाहर सराना दे वजूदा होएगा सुभान अल्लाह उन्होंने कहा लगा चाहते उन्हें पूछा अगर किधर मिलेगा ने क्या इधर बाहर चला जाओ ऐसा रहा अगर किसी जगह दे होते उमरे फारूक किसी किकर दे थले बाहर सराना बना के सुधा होएगा औकाश ऐसे चलता चलता फारूक यार में कोल पहुंच गया वेखिया आप एक दरख्त दे थले लेटे रहे सुभान अल्लाह उन्हें गौर कीता भी अमीरुल मोमिनीन ने दाते असले दे बड़े ने ते मौका बनया आज मौका बनया ये है सुधा ये अज दे इत्थे काम तमाम करदे ना ये रवे बांस ना बजे बांसुरी ना ये रहेगा ना ये दबदबा होएगा ना ये मामलात होणगे ना ये हुकूमतां कपड़ गईयां उन्हें जो अपना खंजर कढ़िया कि इंज करके लगा नहीं करके मारन ते जमीन दे विचों 2 शेर निकले सुभान अल्लाह जमीन दे विचों 2 शेर निकले ओदे हथों खंजर डिगा ओदी धमका फारूक आजम उठे फरमाया तू समझिया मैं सुता जेड़ा मेरा रख है वो जागदा है सुभान अल्लाह तू समझिया मैं सुता लेकिन जिन्हां दी असां ताब ते गुलामी कीती ओ सीना तम वाला नाम अल्लाह दा मैनू तो रूह भी नहीं आवे तू किथे हट मारे उन्हें कहा फिर हमदा सो कह लगा मेरा साडा जिदा राखा कमलिया मैं के पालो तारा भी रखा कमली वाला जिदा राखा कमलिया ए जी जिदा राखा कमलिया
صحابہ نال پیار کر ولیاں نال محبت رکھ ماں باپ دا ادب کر احترام کر نمازاں روزے کو گھٹ بھی گیا تے بیڑا پار ہو جائے کوئی بندہ یہ دعویٰ نہیں کر سکتا میں نمازاں نال لگنا کوئی بندہ یہ دعویٰ نہیں کر سکتا میں روزے نال لگنا ہے حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ نے میدان محشر دے وچ ایک بندہ آئے گا اللہ فرمائے گا چل جنت دے وچ یا اللہ کل تو فرمایا تو میرے ایک محبوب دے موتی نو گلاس پانی پیا سی سبحان اللہ چل جلدی ہو جا دوجا آئے گا یا اللہ میرے بعد ایک ہی حکم ہے فرمایا چل تو بھی جنت وچ یا اللہ کرے تو فرمایا تو راہ چ تو راہ چکیا سی کسی نبی دے موتی نو